الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أقم الصلاة طرفي النهار وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات وذلك ذكرى للذاكرين. سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. گزشتہ خطبہ جمعہ دے اندر تواڈی خدمت نبی علیہ السلام دا نماز دے نال تعلق کتنا گہرا ہے اس عنوان تے چند گزارشات پیش کر سکیا سا. آج دے خطبہ جمعہ دے اندر ایسے ہی عنوان دا بقیہ حصہ تواڈے گوش گزار کرن واسطے ممبر رسول تے کھڑا ہویا. حضرات، میرے اور تواڈے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا نماز نال بڑا ہی گہرا رشتہ ہے، بڑا ہی گہرا تعلق ہے اور بڑی محبت ہے میرے نبی نو نماز دے نال. جس طرح کہ میں گزشتہ خطبے بھی حدیث سنائی کہ آپ فرماندے نے نماز نو میرے رب نے میریاں اکھاں دی ٹھنڈک بنا دیتا ہے کہ نماز پڑھن نال میریاں اکھاں ٹھنڈیاں ہوندیاں نے. اور اے بھی تساں سنیا کہ آپ علیہ السلام جدوں کسے پریشانی دے اندر ہوندے، کوئی غم ہوندا، پریشان ہوندے، تے میرے پیغمبر علیہ السلام حضرت بلال نو کہندے اذن یا بلال رحنا بالصلاۃ. بلال اذان کہے تے سانو راحت پہنچا نماز دے نال، یعنی نماز میں پڑھاں گا تے میرے دل نو سکون تے چین نصیب ہوئے گا. میرے پیغمبر علیہ السلام دے دل دا چین دے سکون نماز دے اندر ہے. میرے نبی دی اکھاں دی ٹھنڈک نماز دے اندر ہے. اور نماز ذکر کرنے والیاں دا سب تو بڑا ذکر ہی نماز ہے.
اگر کوئی رب دا ذکر کرنے والیاں وچ شمار ہونا چاہتا ہے تے او نماز دی حفاظت کرے. جدوں نماز پابندی نال پڑھے گا تے رب انہوں اپنا ذکر کرنے والیاں وچ شمار فرما لے گا. حضرات نماز دی بڑی اہمیت ہے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو نماز نال بڑی محبت تے بڑا پیار سی. میں گزشتہ خطبے بھی یہ حدیث تواڈے سامنے بیان کی تھی کہ ام المومنین سید عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے نبی علیہ السلام گھر وچ تشریف لے آندے ساڈے نال بیٹھ کے محو گفتگو ہوندے اور میرے نبی گھر دے اندر اپنی بیویاں نال گفتگو کر رہے ہوندے اور انہاں نال ہس رہے ہوندے مسکرا رہے ہوندے. اتنی دیر وچ اذان دی آواز آندی تے میرے نبی انج ہو جاندے جویں آپ دا ساڈے نال کوئی رشتہ ہی نہیں, کوئی تعلق ہی نہیں. فوراً میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ دی آواز تے لبیک کہندیاں ہویاں سارے معاملات ترک کر کے تے مسجد دے اندر چلے جاندے. حضرات نبی علیہ الصلوۃ والسلام دا نماز نال بڑا گہرا تعلق اور گہرا رشتہ ہے اور میرے پیغمبر نے نماز دے حوالے نال بڑیاں باتاں ارشاد فرمائیاں نے جنہاں وچوں میں چند ایک اج دے خطبے تواڈے سامنے پیش کرنا چاہنا. نماز اللہ دا ذکر کرن دا بہترین ذریعہ ہے اور اے اللہ نے اپنے نبیاں دے وچوں ایک نبی نو بھی آکھیا کہ اے میرے نبی جدوں تہاڈا دل کرے نا میرا ذکر کرن نو تے نماز پڑھیا کرو. کتھے لکھے ہے؟ قرآن وچ لکھے ہے. میں گزشتہ خطبے وچ بھی چند انبیاء دا تذکرہ کیتا, اج بھی انشاءاللہ ایک ادھا تذکرہ کر کے گزشتہ نبیاں چوتے میں بعد نبی علیہ السلام دے فرامین تے لے آنی ہے. آپ دے فرامین میں تو انہوں سنانا چاہنا جو آپ نے نماز دے متعلق ارشاد فرمائے نے. اللہ دے ایک نبی حضرت موسیٰ علیہ السلام, کہو علیہ السلام, نبیاں دا نام آئے تے آکھیا کرو علیہ السلام. تو انہوں میں ہر جمعے اس بات کی تربیت کرنا تے بھولیا نہ کرو. نبیاں دا نام آئے تے کی آکھنا ہے علیہ السلام. اپنے ساڈے محبوب پیغمبر دا نام آئے تے کی آکھنا ہے صلی اللہ علیہ وسلم. صحابہ دا نام آئے تے کی آکھنا ہے رضی اللہ تعالی عنہ. تے جے صحابیہ دا نام آئے تے رضی اللہ تعالی عنہا. تے جے کسے نیک بندے ولی اللہ تابی تبا تابی محدث امام فقیہ دا نام آئے تے پھر کی آکھنا رحمت اللہ علیہ. انہاں اصطلاحاں نو یاد رکھیا کرو تاکہ تانوں انشاءاللہ یاد رہے کہ اساں کس موقع تے کی آکھنا ہے. اللہ سانو ایک گلاں یاد رکھن دی بھی توفیق عطا فرمائے. حضرت موسیٰ علیہ السلام رب نے کوہ طور دے اتے بلایا تے بلان دا بھی انداز کمال ہی ہے. اپنی بیوی نو مدین وچوں لے کے ٹرے نے نا تے جدوں طور پہاڑ دے قریب آئے واپس مصر آن دا ارادہ ہے تے طور پہاڑ دے قریب آئے نا تے ویکھیا تے پہاڑ دے اتے اگ بلدی نظر آئی تے بیوی نو آندے نے تو ایتھے کھلو تے میں اتھوں جا کے یہاں تے کوئی بندہ ہوئے گا انہوں کوئی راہ دا پتہ پوچھ کے آنا تے یا پھر اتھوں میں اگ دا انگارہ لے آنا تے ایتھے کوئی اسی بھی لکڑیاں کٹھیاں کر کے اگ بال کے رات ایتھے گزار لواں گے تے پھر صبح اگے سفر شروع کر دیاں گے. موسیٰ علیہ السلام بیوی نو اتھے کھلار گے تے آپ طور پہاڑ تے چلے گئے تے جدوں اتے پہنچے نا تے اگے منظری ہو رہے ایک درخت ہے. اس درخت دے وچوں روشنیاں پھٹ رہیاں نے, وہ اگ نہیں وہ تے نور ہی نور ہے, روشنی روشنی ہے. جدوں موسیٰ علیہ السلام وہ دے اوتھے طور پہاڑ دے اوپر پہنچے تے سامنے وہ نظر آیا درخت جدے وچ اگ بلدی محسوس ہوئی
حالانکہ وہ اگ نہیں سی تے اتھوں پھر نہ ایک آواز آئی. رب دے قرآن نے نقشہ کھچے ہے سورہ طٰہٰ دے پارہ 16 میں. اللہ سانو قرآن ترجمے نال پڑھن دی بھی توفیق عطا فرما دے. کی لکھیا رب نے ذرا سنیا جے اللہ دی چٹھی اللہ دا پیغام سن لیا جے. اللہ فرماندے نے فَلَمَّا أَتَاهَا نُودِيَ يَا مُوسَىٰ إِنِّي أَنَا رَبُّكَ فَاخْلَعْ عَلَيْكَ إِنَّكَ بِالْوَادِ الْمُقَدَّسِ طُوًى وَأَنَا اخْتَرْتُكَ فَاسْتَمِعْ لِمَا يُوحَىٰ إِنَّنِي أَنَا اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا أَنَا فَاعْبُدْنِي وَأَقِمِ الصَّلَاةَ لِذِكْرِي. جدوں قریب پہنچے نا درخت ویکھیا تے آواز آندی ہے درخت دے وچوں یا موسیٰ اے موسیٰ. تے اے جناب چکنے ہو گئے موسیٰ علیہ السلام. اے آواز کتھوں آ رہی ہے تے کون دے رہے ہے تے نالی اگو آواز ہوندی ہے انی انا ربکا اے میرے موسیٰ آج جیڑی تینو اگ نظر ہوندی ہے اے اگ نہیں ہوں اے تے تیرے رب دا نور ہے اے تیرے رب دی آواز ہے. انی انا ربکا میں تیرا رب بول رہا ہوں. اچھا ربا تو بولنا پیا تے کی آرڈر دین لگا ہے؟ فرمایا فَاخْلَعْنَ عَلَيْكَ آج جتیاں پیچھا اتار دے. اللہ کیوں؟ فرمایا اِنَّكَ بِالْوَادِ الْمُقَدَّسِ طُوًى تو طُوًى نامی مقدس وادی دے اندر داخل ہو چکے ہیں. اس وادی دے اندر جتیاں لے کے نہیں آئی دا جتیاں پیچھا اتاریا اللہ میں اتار دیتیاں نے. ہون اللہ کی آرڈر ہے. فرمایا وَأَنَا اخْتَرْتُكَ فَاسْتَمِعْ لِمَا يُوحَىٰ اے موسیٰ میں تینوں نبوت واسطے پسند فرما لے ہے. میں تینوں چن لیا میں تینوں اپنا نبی تے رسول بنا لے ہے. اچھا ربا مینوں نبی بنا لیا ہی مینوں رسول بنا لیا ہی ان کی آرڈر ہے. فرمایا فاستمع لما یوحیٰ ہن میں تینوں کچھ وحی کرن لگا وا دھیان نال سن لے. میں تینوں کچھ پیغام دین لگا توجہ نال سن لے. عرشاں والیا کی پیغام مینوں دین لگا ہے کیڑی وحی تو میرے ول کرن لگا ہے تو ہن وہی سن لیا جے رب دا پیغام سن لیا جے جیڑا رب نے موسیٰ علیہ السلام نو دیتا ہے. فرمایا اننی انا اللہ اننی انا اللہ لا الہ الا انا فاعبدنی. اے موسیٰ میں اللہ ماں تے میں کلا ماں میں اللہ ماں تے میں اے ترجمہ جی سائد دا اننی انا اللہ لا الہ الا انا. اے ترجمہ یاد کر کے لے جاؤ. اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اے رب نے وحی کی تھی جے موسیٰ علیہ السلام وال اننی انا اللہ اے موسیٰ بے شک میں اللہ ہاں لا الہ الا لا انا تے میں کلا واں. لا الہ الا انا دا معنی ہے وے میں کلا واں تے اننی انا اللہ دا معنی ہے وے میں اللہ واں تے میں کلا واں. اچھا ربا تو اللہ ہے تے تو کلا ہی ہے؟ فرمایا ہاں موسیٰ میں کلا واں. تے ربا پھر آرڈر کیے فرمایا فاعبدنی. موسیٰ تو میرا نبی ہے لہذا تو میری عبادت کرنی ہے. تو میرا پیغمبر ہے تو اس لئے میری عبادت کرنی ہے. تو میرا بندہ ہے اس واسطے تو میری پوجا کرنی ہے. میں اللہ وہاں تے میں کلا وہاں تو میں کلے دی عبادت کرنی ہے تو میری پوجا کرنی ہے. تے ربا اور پھر منو کی تو کہنا چاہنا ہے؟ فرمایا وَأَقِمِ الصَّلَاةَ لِذِكْرِي. اے موسیٰ جدوں تو میرا ذکر کرنا ہوئے نماز پڑھیا کر کہ نماز پڑھن نال تینوں میرا ذکر کر میرا ذکر کرن والیاں وچ شمار ہو جائے گا. جدوں بھی نماز پڑھے گا تو میرا ذکر کرے گا. میرا ذکر کرن واسطے نماز پڑھیا کر. پتہ لگا رب نے موسیٰ علیہ السلام نو حکم دیتا ہے اے میرے موسیٰ نماز پڑھ میرے ذکر واسطے. جیڑا بھی رب دا ذکر کرنا چاہتا ہے انہوں اگر کرنا پے گا ذکر تے کیویں کرنا ہے؟ انہوں نماز پڑھنی پے گی. کی پڑھنی پے گی؟
سارے بولو کی پڑھنی پے گی؟ ایتھے کئی ایسے ٹبر ساڈے معاشرے دے اندر موجود نے نمازاں پڑھ دے نہیں بتیاں بند کر کر کے تے اللہ اللہ دیاں جھلیاں پاندے نے نمازاں پڑھ دے نہیں تے رب دے نام تے تمالا پاندے نے کئی ایسے بد نصیب موجود نے نمازاں پڑھ دے نہیں تے ذکر دیاں محفلاں قائم کر دے نے نمازاں پڑھ دے نہیں تے ذکر دیاں مجلساں قائم کر دے نے اور جیڑا بندہ نماز نہیں پڑھتا اور 24 گھنٹے اللہ اللہ کرے 24 گھنٹے ہو دیاں چلیاں پائے جیڑا نماز نہیں پڑھتا 24 گھنٹے تسبیح پھیرے جیڑا نماز نہیں پڑھتا 24 گھنٹے مراقبے وچ رہے جیڑا نماز نہیں پڑھتا او بھاویں اتوں کھنڈ کٹ کے مراقبے کرے او دا کوئی ذکر اللہ دی دربار وچ قابل قبول ہو سکدا نہیں ہو سکتا کیونکہ ذکر ہے تے نماز ہے جیڑا نماز نہیں پڑھتا او دا کوئی ذکر مقبول نہیں سارے طریقے بناوٹی نے وہی طریقہ مصنوع ہے جڑا عرش والے نے اپنے نبیاں نو دیتا ہے اے تے نبی موسیٰ دی گل ہے نا میں اپنے نبی دی گل نہ سناواں جدا نام نامی ہے محمد صلی اللہ آپ پائیا سارے نال اچھی آندا تسی بول دے نہیں پا تس تو تھوڑا جا ہولا ہو جا تے تسی تھوڑا جا اچھی ہو جاؤ محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا اب دیکھو جڑا ذکر ہے نا نماز دے والے نال قرآن وچ کی ہے اللہ فرماندے نے پارا ہی کیاں جے اتلو ما اوہی الیک من الکتاب ایتھے بھی رب نے موسیٰ علیہ السلام نو کی آکھیا ہے موسیٰ جی میں وہی کرنے لگا دھیان نال سنیا جے فاستمع لما یوحیٰ دا معنی پنجابی زبان میں تو انو سنا رہے ہیں میں وہی کرنا گا دھیان نال سنیا جے تے ایتھے اپنے نبی محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نو رب کی آمد ہے فرمایا اتلو ما اوہی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون اوتھے موسیٰ علیہ السلام نو آکھیا جیڑی وہی کرنا کا دھیان نال سنیا جے ایتھے رب اپنے محبوب نبی نو کہندا ہے جیڑی میں وہی تواڈے تے کر دتی ہے سونیا انہاں نو پڑھ کے سنا دیو اوتھے کی آکھیا جیڑی وہی کرن لگا نا موسیٰ جی دھیان نال سنیا جے تے اپنے محبوب نبی نو کی آکھیا ہے جیڑی میں وہی تواڈے ول کر دتی ہے جیڑی میں وہی تواڈے ول کر دیتی ہے اینو پڑھ کے اپنے پروانیاں نو سنا دیو پتا جے کیڑی وحی کیتی ہے رب نے اپنے نبی وال اللہ کیڑی وحی کیتی ہے فرمایا میں آکھیا وَأَقِمِ الصَّلَاةَ اکیاں پارا پہلی آیت جا کے لے کے ترجمے والا قرآن پڑھ لیا جے وَأَقِمِ الصَّلَاةَ اے میرے حبیب پیغمبر اے میرے لاڈلے محبوب پیغمبر اے میرے پیارے پیغمبر اے میرے آخری پیغمبر اے میرے خاتم النبیین پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونیا تسی نماز قائم کریا کرو تسی نماز پڑھیا کرو اللہ نماز قائم کرن دا فائدہ کی ہے نماز پڑھن دا فائدہ کی ہے کیونکہ لوکی فائدے ویت کے کام کر دے نے ربا تو دا فائدہ کی رکھے ہے فرمایا فائدے تے دے بڑے سارے نے پر ایک فائدہ ہون سن لو ایسے جگہ تے سن لو اللہ کیڑا فائدہ ہی فرمایا ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر جیڑا بندہ پکا نمازی بن جاندا ہے نمازی بن جائے ٹکرا مارن والا نہ ہوئے نماز نال دھوکھا کرن والا نہ ہوئے نماز نو سمجھ کے پڑھن والا بن جائے جیڑا بندہ نمازی بن جاندا ہے اے نماز اونوں بے حیائی تو بھی روک دیندی ہے تے برائی تو بھی روک دیندی ہے اے نماز پھر اونوں بے حیائی دے نیڑے نہیں جان دیندی اے نماز اونوں فحاشی دے نیڑے
نہیں جان دیندی، اے نماز انہوں برائی دے نیڑے نہیں جان دیندی۔ اور جدو بندہ نمازی رب دی نماز پڑھن والا بن جاندے نا، پھر جنی دیر تک انہوں نماز وچ سکون نہ آوے انہوں چین ہی نہیں ہوندا، جنی دیر تک انہوں نماز وچ سرور نہ آوے انہوں چین ہی نہیں ہوندا۔ تے نماز وچ سرور حاصل کرنے واسطے پھر برائیاں چھڑنیاں پیندیاں نے، بے حیائیاں چھڑنیاں پیندیاں نے، فحاشی دے کم چھڑنے پیندے نے، پیڑے کم چھڑنے پیندے نے، اپنیاں اکھاں پاک کرنیاں پیندیاں نے، اپنے کان پاک کرنے پیندے نے، اپنی زبان پاک کرنی پیندی ہے، اپنا دل پاک کرنا پیندا ہے۔ جدو بندہ نمازی بن جاندا ہے، اکھاں پاک ہو جاندیاں نے، دل پاک ہو جاندا ہے، کان پاک ہو جاندے نے، زبان پاک ہو جاندی ہے، تے نال ہی میرے رب نے آکھیا نماز دا ایک اور بھی فائدہ ہے۔ اللہ او کیڑا فائدہ ہے؟ فرمایا والا ذکر اللہ اکبر، والا ذکر اللہ اکبر، والا ذکر اللہ اکبر۔ اے لفظ اکبر اس میں تفضیل دا صیغہ ہے، جدا مطلب ہے وہ سب تو بڑا، اے دے مقابلے میں کوئی شے نہیں، اے سب تو بڑا ہے۔ اے دا مطلب ہے میں سانو سمجھاواں، سبحان اللہ کہنا اللہ دا ذکر ہے، الحمدللہ کہنا اللہ دا ذکر ہے، لا الہ الا اللہ کہنا اللہ دا ذکر ہے، قرآن پڑھنا اللہ دا ذکر ہے، اللہ اکبر کہنا اللہ دا ذکر ہے، اور کئی تسبیحات جڑے اذکار نبی پاک نے دسے نے وہ اللہ دے ذکر نے، پر رب آندا والا ذکر اللہ اکبر۔ ان سارے ذکراں وچوں رب دا سب تو بڑا ذکر ہے تے نماز ہے۔ سب تو بڑا ذکر ہے جے کی ہے؟ نماز ہے۔ موسیٰ علیہ السلام نے کی آکھی ہے آقیم الصلاۃ لذکری، نماز پڑھیا کر میرے ذکر واسطے، تے اپنے نبی نو کی آکھی ہے والا ذکر اللہ اکبر، سونے نماز پڑھیا کرو اے اللہ دا سب تو بڑا ذکر ہے، واللہ یعلم ما تصنعون۔ آج میرے نبی دا نماز نال رشتہ کہ میرے نبی نو رب نے آکھیا ہے میرا سب تو بڑا ذکر ہے تے نماز ہے۔ اس لئے تے میرے نبی میں پچھلے جمعے دسیا سی راتاں نو 6-6 7-7 سپارے قیام دے اندر پڑھ چھڑدے سن، تہجد دے اندر 5-5 6-6 سپارے میرے نبی پڑھ چھڑ دے سن، لتاں سوج جاندیاں، پیران دے اندر ورم آ جاندا، تے لوکاں کیا صحابہ کیا سونیا تسی تے مغفور ہو، تسی تے معصوم ہو، تانوں اینی مشقت کرن دی کی لوڑ ہے؟ تے میرے نبی فرماندے نے افلا اکون عبدا شکورا، اور جے میں مغفور تے معصوم ہاں، رب نے مینوں مغفور تے معصوم بنایا تے میں اپنے رب دا شکر نہ ادا کراں، میں اپنے رب دا شکر نہ بجا لیا ماں۔ میرا نبی رب دا شکر ادا کرنے واسطے ادھی ادھی رات قیام ہی کردا رہتا ہے۔ اساں دے شکر ادا کرن دے طریقے اپنے بنائے نے نا، ساڈے گھر منڈا جم پوے تے اسی شکر ادا کرنے ہاں بھنگڑے پا کے، خسرے بلا کے، ڈانس کروا کے، ریکارڈنگ کروا کے، تے جے جمے منڈے دا ویاہ اساں کرنا ہوے تے پھر تے جناب پورے محلے نو ہفتہ پہلے ہی پتہ لگ جاندے اج حاجی ہوراں دے پتر دا ویاہ ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ ویا ویکھ میرا نبی شکر ادا کردے، قیام اللیل کر کے کردے، میرا نبی شکر ادا کردے، سجدے کر کے کردے، میرا نبی شکر ادا کردے، رب دی عبادت کر کے کردے۔ اللہ سانو بھی انج دا شکر ادا کرن دی توفیق عطا فرمائے۔ آؤ میں دساں میرے رب نے آکھیا سونیا نماز پڑھیا کر، نماز اللہ دا بڑا ذکر ہے، تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اے ذکر کردے بھی نے تے لوکاں نو رغبت بھی دلاندے نے، لوکاں نو ترغیب بھی دیندے نے۔ میرے نبی نے نا اپنے ایک صحابی حضرت ابو درداء کہو رضی اللہ تعالی عنہ نو آکھیا سی
آپ فرماندے نے ابو درداء میری ایک نصیحت پلے بن لے اللہ دے نبی کیڑی نصیحت اسی فرمانا چاہندے ہو فرمایا لا تشرک باللہ وَإِن قُطِعْتَهُ وَحَرَّكْتَهُ اللہ دے نال شرک نہ کری بھاویں تیرے ٹکڑے ٹکڑے کر دیتے جان بھاویں تینوں اگ لگا کے جلا دیتا جائے رب نال شرک نہ کری رب نال شرک بولو نہ کری ٹکڑے ٹکڑے ہو جائی اگ وچ اپنے آپ نو سٹا لوی پر اے ابو درداء شرک نہ کری شرک اور جے کو تینوں ٹکڑے ٹکڑے توحید پیچھے کرے گا تے وقتی طور تے تکلیف ہوئے گی جدو تیرا جسم ٹکڑے ٹکڑے ہو جائے گا رب تینوں جنت وچ سکون والی زندگی عطا فرما دے گا تے جے کو تینوں توحید پیچھے اگ وچ سٹے گا وقتی طور تے تینوں بڑی تکلیف ہوئے گی پر جدو تیری جان نکل جائے گی پھر اللہ تینوں ہمیشہ لئی جنتاں وچ سکون عطا فرما دے گا پر جے تو رب دی توحید نو چھڑ دیتا شرک وچ مبتلا ہو گیا تے یاد رکھیں پھر جہنم دی آگ وچ ہمیشہ ہمیش سڑنا پوے گا جے شرک تو بچ جائے گا وقتی تکلیف ہوئے گی بعد وچ رب سکون دے دے گا تے جے شرک کردہ مر گیا تے ہمیشہ لئی پھر کتھے دوزخ میں جائیں گا جہنم میں جائیں گا اللہ سارے آنو سانو شرک تو محفوظ فرما ہے اللہ مرد دم تک شرک تو بچا لے اور لوگوں میں اگے بھی تو انو کیا کرنا ہون بھی کہنا پر فتن دور ہے اور فتنے ہر روز نوے تو نوہ آ رہے ہیں میں اس فتنے دے دور دے اندر ایک تلقین کرنا چاہنا بھوکے مرنا پوے مر جایا جے جناب مصیبتان برداشت کر لیا جے تکلیفاں چھین لیا جے اور لوگوں جسم دے ٹکڑے ٹکڑے کروا لیا جے اگاں لگوا لیا جے تو انو جینا چھٹیا جائے ڈر جایا جے تو آجے تے مقدمے بنائے جان برداشت کر لیا جے تو انو سولی دے لٹکایا جائے لٹک جایا جے پر شرک نہ کرے آجے شرک کاج کے بولو شرک نہ کرے آجے یہ شرک تو بچ کے دنیا تو ڈر جاؤ گے جنی مصیبت توحید پیچھے دنیا جو آئے گی رب اونا جنت وچ مقام اونچا کر دے گا شرک نہیں کرنا انشاءاللہ بولو شرک سارے بولو شرک نہیں کرنا شرکیہ کم نہیں کرنے کاروبار نہیں رہی جاتے نہ روے دکانہ نہیں رہ دیاتے نہ رہن پتر نہیں رہی جاتے نہ رہن سب کچھ مر جائے سب کچھ مٹ جائے ایمان نہ جائے ایمان بولو بولو ایمان نہ جائے اور یاد رکھے آجے حالات ایسے بن رہنے آہستہ آہستہ جڑے زی شعور لوگ نے جنہ دا حالاتوں پر مکمل نگاہ ہے وہ اس بات نو جان دینے حالات ایسے بن رہنے کہ لوگاں دے ایمان دے سودے ہو رہنے دے اگوں مزید تیزی نہ لہون گے لوگاں دا ایمان خریدیا جا رہے بدلے وچ دیتا کی جا رہے روٹیاں بدلے وچ دیتا کی جا رہے مال بدلے وچ دیتا کی جا رہے دنیا دا سامان اساں ایمان بچانا ہے کہو انشاءاللہ اور بچا لو گے یار اسی دس ہی سکنے ہاں اور ہر ویلے تو آڑے نال تے بج نہیں سکدے او اللہ دیو بندے ہو حالات دن بدن بدتر تو بدتر ہوندے جا رہے ہیں ایمان بچا لو شرک نہ کرے آجے بدعت نہ کرے آجے شرک تو بھی بچنے تے بدعت تو بھی بچنا ہے اساں انشاءاللہ دجال دا مقابلہ کرنا ہے نا انشاءاللہ ویہ لے آجے اے ساریاں تیاریاں دجال دے ہوندیاں ہو رہی ہیں یہودی پورا ٹیل لا رہے ہیں آگ کرونے والا جنہ بھی رولا دے نا تسی پاہمیں پہ آکو ہاں مولویوں نے کی پتہ ہے اے ایمی رولا پاندے نے کرونا آ گیا اتنی جاننے چلی گی یہ ہو گیا وہ ہو گیا اور آؤ میں ایک فقیر آدمی تو انہوں دس دیا ایک کرونے والا جنہ رولا دے یہودیاں دی سازش ہے اور ایک پہلوے
جدے نتیجے دے اندر تہاڈا ایمان خریدیا جا رہا ہے، تہاڈا دین تہاڈے کولوں چھینیا جا رہا ہے۔ تہانوں ٹریننگ کرائی گئی ہے نا، نال نال نہیں بہنا، نال نال یہ ٹریننگ سی تہاڈی آ پچھلے 6 مہینے، نال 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 کھلونا بھی نہیں، سلام نہیں لینی، ہاتھ نہیں ملانا، معانقہ نہیں کرنا، یہ ٹریننگ سی۔ تو وہ اپنی ٹریننگ دے وچ کامیاب ہوئے نے، تسی ماشاءاللہ انہاں دے خیالات دے تے پورے اترے ہو۔ تساں نمازاں چھڑ دیتیاں کرونا ہو جائے گا، تساں مسیتے آؤنا چھڑ دیتا کرونا۔ میں سلام پیش کرنا اونا اللہ دے نیک بندیاں نو جنہ اینا سخت حالات وچ بھی سنت کے مطابق قدم نال قدم ملا کے نمازاں پڑھی۔ تسی پڑھ دے رہے ہو نا، اور پڑھ دے رہے ہو نا، تے مرے تے نہیں، انشاءاللہ مرو گے بھی نہیں، سنت عمل کر کے نہیں مرو گے، توحید اتے چل کے نہیں مرو گے، ڈٹ جانا۔ میرے نبی کی فرما رہے ہیں ابو درداء اللہ نال شرک نہ کریں، تے اگر تینوں ٹکڑے ٹکڑے کر دیتا جائے، اگر تینوں جلا دیتا جائے تے سونے اور کی آندے ہو؟ فرمایا لا تترک صلاۃ مکتوبۃ متعمدا، ابو درداء فرضی نماز جان کے کدی بھی نہ چھڈی، کدی بھی بولو نہ چھڈی۔ میرے نبی فرما رہے ہیں ابو درداء فرضی نماز جان بوجھ کے کدی بھی نہ چھڈی، فرضی نماز نو کدی بھی ترک نہ کری۔ اللہ دے نبی اے نماز نو جے ترک کیتا تے کی ہوئے گا؟ لو آؤ سن لو میرے پیغمبر علیہ السلام نے کی فرمایا ہے، حدیث صحیح بخاری اور صحیح مسلم دے اندر ہے، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آپ فرماندے نے بین العبد و بین الکفر ترک الصلاۃ۔ ایک نکا جہا جملے میرے نبی نے سمندر کودے وچ بند کر دیتے ہیں۔ آپ فرماندے نے بین العبد و بین الکفر ترک الصلاۃ۔ اے ابو درداء نماز اس واسطے نہیں چھڑنی، مسلمان تے کافر دے اندر فرق کر دیے تے نماز کر دیے، رب نو منن والے اور نہ منن والے وچ فرق کر دیے تے نماز کر دیے۔ ابو درداء جڑا نماز پڑھدا ہے وہ مسلمان ہے، جڑا نہیں پڑھدا وہ مسلمان ہو سکدا۔ اور پاویں وہ اپنے آپ نو لاکھ دعوے پیا کرے میں بڑا مسلمان ہاں، میں بڑا مومن ہاں، جے نماز نہیں جے پڑھدا تے میرا نبی انہوں مسلمان نہیں جے مندا۔ ہاں اور جے نبی مسلمان نہ منے تے رب بھی مندا نہیں جے مندا، تے جے رب نہ منے تے نبی بھی نہ منے تے دس میں کیویں من لواں؟ آ ویکھنا رب دا قرآن اعلان کردا ہے، 12 سورت دا نام سورہ روم ہے، آواز آمدی ہے مولا فرماندے نے منیبین الیہ واتقوا، منیبین الیہ واتقوا واقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین۔ اللہ فرماندے نے دنیا جہان دے لوگوں منیبین الیہ، اللہ وال پلٹن والے بن جاؤ، اللہ وال رجوع کرن والے بن جاؤ، واتقوہ تے اللہ کو ڈر جاؤ، ولا تکونوا من المشرکین واقیموا الصلاۃ تے نمازاں قائم کریا کرو، نمازاں پڑھیا کرو، ولا تکونوا من المشرکین تے نمازاں چھڈ کے مشرکاں وچ نہ ہو جایا جے، نمازاں چھڈ کے مشرکاں وچ نہ ہو جایا جے۔ نمازاں قرآن جے قرآن کیاں 12 سورہ روم پیو دادے دی گل نہیں سنا رہا، اپنے پیر فقیر دی نہیں سنا رہا، عرش والے رب دا کلام سنا رہا۔ 12 سورہ روم جا کے پڑھ لیا جے، فرمایا اقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین، اور لوگوں نمازاں پڑھیا جے تے نمازاں چھڑ کے مشرکاں وچ نہ ہو جایا جے۔ مفسرین نے اس آیت دی تفسیر دے اندر لکھے ہے، اٹھاؤ تفسیراں تے پڑھ لو، حافظ ابن کثیر دی تفسیر ابن کثیر ہی پڑھ لو۔ حافظ صاحب رحمت اللہ علیہ فرماندے نے اے دا مطلب اے وے جڑا نمازاں چھڈ دیندا ہے مشرک بن جاندا ہے۔ کی بن جاندا ہے؟ اور صرف
मूर्तियां पूजन वाले मुशरक नहीं दे हुंदे, सिर्फ कबरां दे पुजारी होई मुशरक नहीं दे हुंदे, सिर्फ गैरुल्लाह दे नाम दी नियाज देन वाले ही मुशरक नहीं दे हुंदे, और सिर्फ कबरां दे चढ़ावे चढ़ान वाले ही मुशरक नहीं दे हुंदे, बल्कि रब कहंदा जेड़ा नमाज नूं छड्ड देंदा है ओ भी मुशरक बन जांदा है। ए ते मेरे रब ने कुरान में आखिया ना, ते हुण हदीस सही मुस्लिम दी सुन लो। मेरे ते तुहाडे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने बैनल ईमान व शिरक तर्कुस सलाह। जेड़ी बुखारी मुस्लिम दी रिवायत है ओदे विच तुहां सुनिया मुसलमान और काफर विच फर्क कर दी है ते नमाज कर दी है। मुस्लिम दी रिवायत है वे ईमान ते शिरक विच फर्क कर दी है ते नमाज कर दी है। नमाज पढ़ने वाला मोमिन है ते नमाज ना पढ़ने वाला मेरे नबी फरमांदे ने मुशरिक है। ओए फतवा मेरा नहीं जे, अल्लाह जुल जलाल दी कसम, मैं अपने मसलक दे किसी मौलवी दा फतवा नहीं सुना रहा, रब दा कुरान और नबी पाक दी हदीस सुना रहा। आप फरमांदे ने ईमान ते शिरक विच फर्क कर दी है ते केड़ी शै, कुछ बोलो। जे किसी हदीस वेखनी होवे ते जुमे तो बाद मेरे को वेख जाया जे, सही मुस्लिम दी रवायत है। ईमान और शिरक में फर्क कर दी है ते नमाज कर दी है। और जेड़े नमाज पढ़ते ने भले लोग, अल्लाह उन्होंने नसीब फरमा दे। ए ते हदीस सुनी जे ना, मेरा दिल करता मैं एक छोटी जी गल होर भी सुना दिया। पीर अब्दुल कादर जिलानी कहो रहमतुल्लाह अलैह। कई लोगों का ख्याल हुंदा है ओ जी हदीस ठीक है अपनी थां ते वे, पर वेखो ना जेड़े इमाम ने, इमामा दा भी तो बड़ा रुतबा है ना, इमामा दी भी तो बड़ी गल है ना जी। इमामा ते नामा ते मसलक बने ने ते इमामा दी भी तो बड़ी बात है ना। कई इमामा नूं भी अगे अगे रखने वाले हुंदे ने ते कई पीर अब्दुल कादर जिलानी दे बड़े चाहन वाले भी हुंदे ने। इमाम अबू हनीफा रहमतुल्लाह अलैह, इमाम मालिक रहमतुल्लाह अलैह, इमाम शाफी रहमतुल्लाह अलैह, इमाम अहमद बिन हंबल रहमतुल्लाह अलैह, जेड़े तीन इमाम ने ना, इमाम मालिक, इमाम शाफी और इमाम अहमद बिन हंबल, इन्हां तिन्नां दा मौकफ यही है कि जेड़ा नमाज नूं छड़ देंदा, मुसलसल बेनमाजी बन जांदा है, ओ बंदा मुरतद हो जांदा। हुकूमत नूं चाहीदा ओनू कतल कर दे। किनू चाहिए? हकूमत नूं। मैं तुसी नहीं कर सकते। हकूमत दा काम है ओनू सजा देवे, या ओदे कोल तौबा करवाए, ओनू नमाजी बनाए, या फिर ओनू मुरतद वाली सजा दी जाए जेड़ा नमाज छड़ देंदा है। ये तीन इमामा दा फतवा है। ते जेड़े ना इमाम अबू हनीफा कहो रहमतुल्लाह अलैह, उन्हां दा फतवा तिन्ना इमामा नालों जरा को नरम है। वो की फरमाते ने, आंदे ने हुकूमत नूं चाहिए बेनमाजी नूं फड़ के जेल च दे छड़े, या ते ए बंदा तौबा कर लवे, नमाजी बन जाए ते जेलों कढ़ दियो, ते जे ना नमाजी बने ते अंदर ही मर जाए। ये कौन फरमा रहे ने? इमाम अबू हनीफा। ते पीर अब्दुल कादर जिलानी कहो रहमतुल्लाह, हजरत जी पीर जी तुसी की आंदे हो? फरमांदे ने मेरा फतवा भी सुन ले, जेड़ा बेनमाज है ओदा जनाजा भी ना पढ़ो ते ओनू मुसलमाना दे कब्रस्तान में दफन भी ना करो। और पीर साहब दियां गल्लां ते चलन वाले हो, पीर साहब दी होई मन ले। पीर साहब की फरमा रहे ने? जेड़ा नमाज नहीं पढ़दा, पक्का बेनमाज है, ओदा जनाजा भी ना पढ़ो, ओनू मुसलमाना दे कब्रस्तान में दफन भी ना करो। ये फतवा हुण कोई लाना ही ते पीर साहब ते लाई। उन्हां दी किताब गुनिया तो तालिबीन में लिखिया है, उन्हां ते फतवा लाई, मेरे ते ना लाई। मैं पीर साहब की गल तेनू सुना रहा। पीर साहब दा मौकफ है जेड़ा बेनमाज है वो मर जाए, ओदा जनाजा भी नहीं पढ़ना, ओनू मुसलमाना दे कब्रस्तान में दफन भी नहीं करना। ते इमाम अबू हनीफा रहमतुल्लाह अलैह दा फतवा की है, बेनमाज नू बाहर आजाद रहन दा कोई हक नहीं,
جیلے دے دیو، یا تے توبہ کر کے نمازی بن جائے یا اندر ہی مر جائے، بے نماز باہر نہیں پھر سکتا۔ ایک کدا فتوی امام ابو حنیفہ دا رحمت اللہ علیہ۔ تو سانتے نماز نو لائٹ جی لیا ہے، خیر صلی کوئی بات نہیں، کوئی بات نہیں، کچھ نہیں ہوتا، نماز ہی نہیں نہ پڑھتا پھر کیا ہے تو مسلمان نا، کلمہ تو پڑھتا ہے نا، اور نماز نہیں پڑھتا تو کلمے کا کی فائدہ؟ امام وہب بن منبہ کہو رحمت اللہ علیہ، صحیح بخاری میں لکھے ہے، نبی پاک دی ایک حدیث ہے، لا الہ الا اللہ مفتاح الجنہ، لا الہ الا اللہ جنت دی چابی ہے، لا الہ الا اللہ بولو کی ہے، جنت دی چابی ہے۔ تے میرے پیغمبر علیہ السلام دی حدیث بیان کر کے تے امام صاحب فرماندے نے، آندے نے لکل مفتاح سنان، ہر چابی دے دندے ہوندے نے، بغیر دندیاں تو تالا نہیں کھلدا۔ فرمایا نماز لا الہ الا اللہ جنت دی چابی ہے تے ہر چابی دے دندانے ہوندے نے، فرماندے نے اس جنت دی چابی دے دندانے، اے جڑی لا الہ الا اللہ چابی ہے نا، اے دے دندانے کی نے؟ الصلاۃ والزکاۃ والصیام، اس چابی دے دندانے جے نماز، روزہ، زکات، حج، وہ دندانے ہوں گے تے جنت دا دروازہ کھلے گا، جے اے دندانے نہیں تے تیرا لا الہ الا اللہ تیرے جنت دا دروازہ کھلا نہیں سکے گا۔ اپنی فکر کر جے تو نماز نہیں پڑھتا، میرے پیغمبر دا بڑا گہرا رشتہ ہے نماز نال۔ میرے پیغمبر جی تو فوت ہو رہے سن نا، آخری لمحات سن، تے میرے نبی نو ادوں بھی فکر سی تے نماز دی ہوئی فکر سی۔ میرے نبی نے جدو آخری وقت دے اندر اٹھاؤ بخاری مسلم روایتاں حدیث دیاں اٹھاؤ، آخری وقت جڑیاں نصیحتاں کیتیاں نے نا، انہاں وچ ایک بھی وصیت سی، الصلاۃ الصلاۃ الصلاۃ، لوگوں نماز دا خیال رکھیا جے، لوگوں نماز دا دھیان رکھیا جے، لوگوں نماز نہ چھڑ دیا جے۔ اینا تعلق ہے میرے نبی دا نماز نال کہ جان میرے نبی دی اخیر تے پہنچی ہے زندگی، اور روح برباد کرن نو ہے تے میرے نبی امت نو وصیت کر رہے نے تے نماز دی کر رہے نے۔ تے نماز پڑھن دا اجر کنا کوئے، فائدے کنے کنے، انشاءاللہ زندہ رہتے اگلے جمعے بیان کریں گے۔ اللہ مینوں توانوں پکا نمازی بنا دے، سانو رب اپنے نبی دے نال نماز دا تعلق نبی علیہ السلام دی طرح نماز نال اپنا تعلق قائم کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت، چلدا رہندے۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله۔ ایک مسئلہ میں آج دے خطبے چ بیان کرنا چاہنا، بڑی توجہ نہ سماعت فرمانا۔ سردیاں دا موسم ہے، شریعت نے سہولت دیتی ہے ٹھنڈ تو بچن واسطے، اور اس موسم میں دسیا ہے ماہرین نے، محکمہ موسمیات والیاں، کہ ٹھنڈ جیڑی ہے نا، آندے نے کو 50 سال پہلا یہو جی پئی سی جیڑی ہون پینی ہے۔ اللہ کو دعا کرو اللہ تیرا موسم ہے، انہوں ساڑے لئی نفع مند بنا دے، اللہ انہوں نقصان والا نہ بنائیں، ساڑیاں صحتاں بچیاں دیاں بڑھیاں دیاں اللہ سلامت رکھیں، تے اے دے تو بچن واسطے کوشش بھی پوری کرنی ہے۔ جیڑے اسباب رب نے دیتے نے، ٹوپیاں، جراباں، کوٹیاں، سویٹراں، اللہ سانو پان دی توفیق عطا فرمائے۔ آکڑے جی نہ مر جایا جے، میں تے آکھو لے میں کوٹی پائی تے لوکی آکھیں کوٹی پائی پھر دے ہیں، تے آکڑے چ سویر نو او گل نہ ہو جائے مویا نہیں آکڑے ہیں، اے دھیان رکھے جے۔ اے دے والے نہ ایک مسئلہ ہے،
مسئلہ ہے وے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے صحابہ ایک باری وضو کر دے تے موزے تے جراباں پا لیندے تے پھر 24 گھنٹے میرے نبی نے آکھیا تسی انہاں جراباں تے مسح کر کے نماز پڑھ سکتے ہو۔ کئی لوگ ایسے نے جنہاں نو اس مسئلے دا پتہ نہیں تے کئیاں نو بیچاریاں نو پتہ ہے پر گائیڈ غلط کر دیتا گیا ہے۔ وہ آندے نے نہیں جی نہیں او ہور جراباں سن اے ہور جراباں نے۔ میرے پیغمبر دے متعلق حدیث وچ آندا ہے ماسح رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی الجوربین والنعلین، اللہ دے رسول نے جراباں تے بھی مسح کیتا ہے تے جتیاں تے بھی مسح کیتا ہے۔ بند جتی پائی ہوے جراباں پا کے تے کدھر جنازہ باہر کھلے تھاں تے پڑھنا ہوے جتی نہ لانی ہوے تے وضو کرن لگیا جتی لان دی لوڑ نہیں، جتی دے اوتے ہی مسح کر لو نماز پڑھ لو رب قبول فرما لے گا۔ اے کنے عمل کر کے بخایا میرے پاک پیغمبر محمد رسول اللہ نے۔ اور مسئلہ سن لو جوربین دا لفظ آگے حدیث وچ جراب جوربین جراباں، جراب پشم دی ہوئے، جراب چمڑے دی ہوئے، جراب کاٹن دی ہوئے، جراب پتلی ہوئے، جراب موٹی ہوئے جراب جیڑی پیر نو کور کر لوے، جالی دی نہ ہوئے۔ آ جڑیاں بیبیاں جالی دیاں جلاباں پائی پھردیاں نے، جالی دی جلاب نہیں ہوئے جلاب او پاویں جناب کاٹن دی ہوئے، پشم دی ہوئے، موٹی ہوئے، پتلی ہوئے، وضو کر کے ایک باری پورا وضو کر کے انہاں نو پا لو تے پھر تسی 24 گھنٹے کنی دیر اے یوم و لیلہ دے لفظ نے ایک دن تے ایک رات 24 گھنٹے بنے نا، 24 گھنٹے تسی انہاں جراباں دے اتے جدوں بھی وضو کرو گے اتے ہی مسح کر کے نماز پڑھ سکتے ہو، بار بار لا کے پیر دھون دی ضرورت نہیں۔ اے میرے پاک پیغمبر علیہ السلام دا عمل ہے اور صحابہ بھی دے تے عمل کردے رہے۔ مسافر واسطے 3 دن تے 3 راتاں نے تے جیڑا مقیم آدمی ہے اپنے علاقے وچ او دے واسطے 1 دن تے 1 رات۔ مثال دے طور تے اج فجر دی نماز پڑھ کے جراباں پائیاں نے نا تے کل فجر تک تسی او دے تے مسح کر سکتے ہو۔ ہاں اگلے دن فجر جدو پڑھنی ہے پھر اتار کے وضو کر کے پیر دھو کے پھر دوبارہ جراباں پانیاں نے، لیکن 24 گھنٹے اج فجر ویلے پائیاں نے تے اگلی فجر تو پہلا تک تسی انہاں دے اوتے مسح کر سکتے ہو۔ صحیح حدیث تو ثابت ہے اے شریعت نے ایک سہولت دیتی ہے، اے دے تو فائدہ اٹھاؤ۔ گل کو سمجھ آ گئی کہ نہیں آ گئی؟ اے تو فائدہ اٹھاؤ۔ کئی لوگ آتے نہیں وہ چمڑے کی جرابیں تھیں، یہ کپڑے والی ہیں، ان پہ جائز نہیں ہے۔ اے ایمی اپنے کولوں ہی ٹکسلے چھڈی آندے نے۔ میرے پیغمبر علیہ السلام دے دور وچ جراباں تے بھی مسح ہویا، موزیاں تے بھی مسح ہویا۔ موزے چمڑے دے نے، جراباں کپڑے دیاں نے، کپڑا موٹا بھی ہو سکتا ہے، کپڑا پتلا بھی ہو سکتا ہے، لہذا جراب تے مسح کرنا بالکل جائز ہے۔ اللہ دے حکم نال کرو، انشاءاللہ کل قیامت والے دن نبی دے پیاریاں میں شمار ہوئے گا انشاءاللہ۔ اور یاد رکھیا جب میرے نبی علیہ الصلوۃ والسلام سنت عمل کرنے والا جڑا میرے نبی نو بڑا پیارا لگتا ہے، اللہ سانو سنتاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے نبی ایک باری سفر وچ سن وضو کیتا نا، حضرت مغیرہ فرماتے نے میں آگاں ہو کے نا تے جراباں لان لگا، موزے لان لگا، فرمایا چھڑ دے دا، چھوڑ دے ان کو، میں انہاں نو وضو کر کے پایا ہے۔ تے میرے نبی نے اتے ہی مسح کر لیا۔ تے مسح کیویں کرنا ہے؟ ہاتھ گلے کر کے نا پہلا سجے پیر دے اتے پھیرو تے پھر کھبے پیر دے اتے پھیرو تے مسح ہو جائے گا۔ ایتھے ایک اور مسئلہ کئی بیبیاں سوال کر دیاں نے، آج کل مصیبت بیماری ہے فیشن دی، کپڑے پانے نے انج جویں ہو رہے جسم دے نال ہی جڑے نے تے مگروں پھر مسئلے پوچھ دیاں نے مولانا بازو اوپر نہیں ہوتے تو اوپر مسح ہو سکتا ہے؟ نہیں ہو سکتا، بولو نہیں ہو۔ ایڈا تینوں چاہے فیشن کرن دا تے پھر ہر وضو ویلے کپڑے لا کے وضو کرے اگر تے یا پھر یہو جے کپڑے پا ہی نہ، اور جنوں جو پتہ ہے کہ دین آ حکم دیندا ہے میں دین دے عمل کرنا ہے، انہوں لوڑ کا دی ایڈا پھاکا دا آیا ہے یہو جے کپڑے پان دا۔ بازو ہونے کو کھلے رکھو جڑے نماز وقت وضو کرنا سے اتاں ہو جان۔ گل کو سمجھ آئی کہ نہیں آئی؟ اے باواں تے مسا کوئی نہیں جاؤں دا۔ ہاں ایک صورت ہے، باں میری بہن دی ٹوٹ جائے، ہڈی ٹوٹ جائے تے حافظ آبادیاں اتنے پٹی لپیٹ دے تے پھر پاویں 1.5 مہینہ اتنے ہاتھ پھیری آ، پھر مسا ہو سکتا ہے۔ ٹوٹی تے
پٹی اتے تے اونج جے صحیح سلامت ہے تے پھر باواں تے مسا کئی بیبیاں انجی نمازاں پڑھی ہوندیاں نے باواں تے مسے کر کے نمازاں پڑھی ہوندیاں دین ابے دا ہو گیا گھر دا جویں مرضی کر لو یہ نہیں کام ٹھیک باواں اتاں کر کے بازو دھونے نے اللہ سانو سمجھ عطا فرمائے مسا جراباں تے کرنا ہے اللہ سانو سنت عمل دی توفیق عطا فرمائے ساڈے انتہائی محترم نمازی بھائی محترم مرزا اعجاز صاحب حافظہ اللہ انہاں دا پوترا کو 2.5-3 ماہ 3.5 ماہ دا فوت ہو گیا ہے آج جمعے تو فوری بعد دا جنازہ پڑھنا ہے سارے احباب جنازے شرکت کرے آجے اور دعا کرو اللہ انہاں نو صلاح یقین نو صبر عطا فرمائے اور اے بھی دعا کرو سنت میرے نبی دی اللہ انہاں نو ادا نعم البدل عطا فرمائے تیرے خزانے اچ کوئی کمی نہیں ربا جے ایک پتر لے آئی تے اور تو کنے کو دین تے قادر ہے اللہ اپنی رحمت دی برکھا نازل فرما جڑے بے اولاد نے اللہ سارے نو اولاد عطا فرما ساڈے بھائی محترم نعمت اللہ ظفر صاحب انہاں دے چاچا جی فوت ہو گئے نے پرسوں چوتھ انہاں واسطے بھی دعا کرو اللہ انہاں دی بھی مغفرت فرمائے جنت وچ اعلی مقام عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.